فلا تستقرض من احد الا مني, میرے کوئی بس کردا لے لیا کر. حضرت بلال فرماندے نے میں اس مشرق کو کردا لین لگ پیا. ایک دن ہویا میں وضو کر رہا ہوں, اذان پڑھن واسطے کھڑا ہویا ہوں, مشرق آ گیا. کہندا ہے بلال تو جان لے جڑا تو کردا لیا ہے, کنا وعدہ کیتا سی, ایک مہینے دا وعدہ سی, پچھو کنے دن باقی رہ گئے نے. حضرت بلال فرماؤندے نے میں جاننا واں میں تیرے کول مہینے دے قرض تے پیسے لینے, مہینے دی مدت تے قرض لیا ہے, میں جاننا واں. حضرت بلال مشرے کہندا ہے خیال رکھی, اگر مدت تے پورا نہ ہویا پھر چنگی نہیں ہونی. مقررہ مدت تے جے قرضہ واپس نہیں کرے گا تے چنگا نہیں ہونا. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماؤندے نے فرمایا مینوں نے پیڑا چنگا مندہ بولیا, قال قولا غلیظا. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم. قد جاءكم من الله نور وكتاب مبين. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله, الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله, صلاة والسلام عليك يا سيدي يا نور الله, وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. تیری خوشبو تو سب محکم, فضاواں یا رسول اللہ, فضاواں یا رسول اللہ. تیری خوشبو تو سب محکم, فضاواں یا رسول اللہ, فضاواں یا رسول اللہ. تیرے دم نال نے ٹھنڈیاں ہواواں یا رسول اللہ, تیرے دم نال نے ٹھنڈیاں ہواواں یا رسول اللہ. جنہ نے تیرے قدماں سینے نال لایا ہے, جنہ نے
والیاں یا او تھامایا رسول اللہ او تھامایا رسول اللہ تیری خوشبو تو سب مہکاں فداوایا رسول اللہ فداوایا رسول اللہ اجل دے تیری دید ہو جاوے اجل دے اون تو پہلا جے تیری دید ہو جاوے ایسی موت تو قربان جاواں یا رسول اللہ میں ایسی موت تو قربان جاواں یا رسول اللہ تیری خوشبو تو سب مہکاں فضاوایا رسول اللہ فضاوایا تازے میں جلسہ ہوئے رب دی رضا ہوئے ہر اس بات دے فیان تو رب پناہ تا فرمائے جس دے اندر دینی نقصان ہوئے رب دی ناراضگی ہوئے اللہ رب العالمین ہر سونی صفت عطا فرمائے ہر بری صفت ریاکاری دکھلاو عجب تکبر غرور بناوٹ ان سب پیڑیاں صفتاں تو رب پناہ تا فرما کے سونیاں صفتاں تا فرمائے اللہ رب العالمین علم نشرح دے سینے والے محبوب دا صدقہ شرح صدر عطا فرمائے جناب نو سن کے میں نو سنا کے عمل دی توفیق عطا فرمائے دوستو جناب نو پہلے تو خبر ہے کہ اسی محلے دے نال قریب مولانا قاری جوید احمد صاحب دا بیان ہے اس جلسے تو دوستاں نے فارغ ہو کے اس جلسے دے اندر جانا ہے تے میں نو کیا گیا سی 9:30 بجے تقریر شروع کرنی تے اس تو بعد جنہ کو مناسب وقت ہویا 35 منٹاں دے میں شروع کیتا ہے 45 ہو گئے نے اگے ادھا گھنٹہ وقت نے ساتھ دیتا پونا گھنٹہ دیتا مناسب جے وقت جناب دے سامنے اپنی حاضری پیش کر کے تقریر ختم کراں گا ایک وارا تساں ذوق شوق محبت نال بولو کھ سبحان اللہ ویسے ساون بہادرو دے موسم تے گیا چلا ہے اسو دا مہینہ لیکن اس واری لگدا ہے جپیا جی میں اسو وی بہادرو بڑیا کھڑا تے میں ویکھ رہا جناب نو کدے سجے کھبے بھونڈیاں وی آ رہی نے اس روشنی دوائی نال گرمی وی لگ رہی پسینہ وی ہے یہ ساریاں پریشانیاں ہیں لیکن جناب تھوڑا ہی اتشاد دے سو تے اے ساریاں ٹال جا سن ذوق نال بولو کہ سبحان اللہ اس تو اگاں میں ہور کوئی مزید گل نہیں کردا اے نہ ہوئے کدھر چودھری صاحب کو مثال ہی نہ سنا دیا دوستو محفل میلاد مصطفیٰ دے اندر آئے ہیں میلاد ہر روز آدھے پے نے کنے کنے مولوی آدھے پے نے جانے پے نے علامہ فہمہ آ رہے ہیں جا رہے ہیں سارے تقریر کر رہے ہیں
ਸਾਰੇ ਆਪਣੇ ਆਪਣੇ ਸਮੇਂ ਦੇ ਮੁਤਾਬਕ ਨਬੀ ਸਰਵਰ ਦੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਕਰ ਰਹੇ ਨੇ। ਕੋਈ ਖਲੂਸ ਨਾਲ ਕਰ ਰਿਹਾ, ਕੋਈ ਦਿਖਾਵੇ ਨਾਲ ਕਰ ਰਿਹਾ, ਕੋਈ ਪੈਸੇ ਵਾਸਤੇ ਕਰ ਰਿਹਾ, ਕੋਈ ਸ਼ੋਹਰਤ ਵਾਸਤੇ ਕਰ ਰਿਹਾ। ਯਾਨੀ ਇੰਜ ਸਮਝੋ ਇਸ ਤਾਰੀਫ ਪਾਕ ਨਬੀ ਸਰਵਰ ਦੀ ਕਰਨ ਦੇ ਨਾਲ ਜੋ ਬੰਦਾ ਭਾਂਡਾ ਲੈ ਕੇ ਆਉਂਦਾ ਉਹ ਭਰ ਲੈ ਜਾਂਦਾ, ਜੇ ਕੋਈ ਸ਼ੋਹਰਤ ਮੰਗਦਾ ਤਾਂ ਸ਼ੋਹਰਤ ਲੱਭ ਜਾਂਦੀ, ਜੇ ਕੋਈ ਪੈਸਾ ਮੰਗਦਾ ਤਾਂ ਪੈਸਾ ਲੱਭ ਜਾਂਦਾ, ਜੇ ਕੋਈ ਦੀਨ ਦੀ ਖਿਦਮਤ ਮੰਗਦਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਆਪਣੇ ਦੀਨ ਦਾ ਖਾਦਮ ਚੁਣ ਲੈਂਦਾ। ਤਕਰੀਰ ਤਾਂ ਸਾਰੇ ਕਰਦੇ ਨੇ, ਨਾਤਾਂ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਨਕਾਬਤਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਤਿਲਾਵਤਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਲੇਕਿਨ ਗੱਲ ਮੁੱਕਦੀ ਹੈ ਖਲੂਸ 'ਤੇ। ਜਿੰਨਾ ਕੁ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੀ ਜ਼ਾਤ ਦੇ ਨਾਲ ਦਿਲ ਮੁਖਲਿਸ ਰੱਖਦਾ ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਹੁੰਦੇ 'ਤੇ ਆਪਣਾ ਜ਼ਿਆਦਾ ਫਜ਼ਲ ਫਰਮਾਉਂਦਾ। ਤੋ ਦੋਸਤੋ, ਮਿਲਾਦ ਸ਼ਰੀਫ ਕਿੰਦਾ ਨਾਂ ਹੈ? ਮਿਲਾਦ, ਵਿਲਾਦਤ, ਮਿਲਾਦ ਇੱਕੋ ਸ਼ਹਿ। ਨਬੀ ਸਰਵਰ ਦੀਆਂ ਪੈਦਾਇਸ਼ ਵਾਲੀਆਂ ਗੱਲਾਂ ਬਿਆਨ ਕਰਨਾ ਅਤੇ ਆਖਰੀ ਉਮਰ ਤੱਕ ਜੋ ਮਦਨੀ ਇਸ ਧਰਤੀ 'ਤੇ ਜ਼ਾਹਿਰੀ ਵਜੂਦ ਨਾਲ ਰਹਿ ਉਹਨਾਂ ਸਾਰੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਇਹਨੂੰ ਮਿਲਾਦ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਵਿਲਾਦਤ ਬਾਸਾਦਤ ਤੋਂ ਲੈ ਕੇ ਜਾਣ ਤੱਕ ਜੋ ਸ਼ਾਨਾਂ ਜ਼ਾਹਿਰ ਹੋਈਆਂ ਸਾਰੀਆਂ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਬਲਕਿ ਇਹ ਗੱਲ ਵੀ ਮੁਨਾਸਬ ਨਹੀਂ ਬਣਦੀ। ਮਦਨੀ ਸਰਵਰ ਦੇ ਬਾਰੇ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਵਲਲ ਆਖਿਰਤੁ ਖੈਰੁਲਕ ਮਿਨਲ ਉਲਾ, ਸੋਹਣਿਆ ਤੇਰਾ ਆਉਣ ਵਾਲਾ ਜ਼ਮਾਨਾ ਪਿਛਲੇ ਨਾਲੋਂ ਹੋਰ ਚੰਗਾ ਹੋਵੇਗਾ। ਮਦਨੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ ਨੇ, ਜਿਹੜਾ ਆਉਣ ਵਾਲਾ ਲਮਹਾ ਆ ਰਿਹਾ ਉਹ ਅਗਲੇ ਨਾਲ ਬਿਹਤਰ ਆ ਰਿਹਾ। ਨਬੀ ਦੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਫਜ਼ੀਲਤਾਂ ਅੱਗੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਦੁਗਣੀਆਂ ਚੁਗਣੀਆਂ ਹੋ ਰਹੀਆਂ। ਦੋਸਤੋ, ਮਿਲਾਦ ਵਿੱਚ ਉਲਮਾ, ਮੌਲਵੀ ਹਜ਼ਰਾਤ, ਖਤੀਬ, ਵਾਇਜ਼, ਕੋਈ ਨਬੀ ਸਰਵਰ ਦੇ ਚਿਹਰੇ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦਾ ਹੈ, ਕੋਈ ਨਬੀ ਸਰਵਰ ਦੇ ਮੁਬਾਰਕ ਦੰਦਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦਾ ਹੈ, ਕੋਈ ਬਵਿਆਂ ਦਾ ਕਰਦਾ, ਕੋਈ ਅੱਖਾਂ ਦਾ ਕਰਦਾ, ਕੋਈ ਰੁਖਸਾਰ ਦਾ ਕਰਦਾ, ਕੋਈ ਜ਼ੁਲਫਾਂ ਦਾ ਕਰਦਾ, ਕੋਈ ਸੀਨੇ ਦਾ ਕਰਦਾ, ਕੋਈ ਹੱਥ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦਾ, ਕੋਈ ਬਾਜ਼ੂ ਸ਼ਰੀਫ ਦਾ ਕਰਦਾ, ਕੋਈ ਨਬੀ ਸਰਵਰ ਦੇ ਬੋਲਣੇ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦਾ, ਕੋਈ ਸੋਹਣੇ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦਾ, ਕੋਈ ਖਾਣੇ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦਾ। ਗਰਜ਼ ਇਹ ਹੈ ਕਿ ਕੋਈ ਆਪਣੇ ਅੰਦਾਜ਼ ਅੰਦਰ, ਹਰ ਕੋਈ ਆਪਣੇ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਕਰਦਾ ਅਤੇ ਇਹਨੂੰ ਮਿਲਾਦ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਸੰਗੀਓ, ਇਹ ਹੋ ਗਿਆ ਸੂਰਤ ਦਾ ਬਿਆਨ, ਇੱਕ ਹੁੰਦਾ ਹੈ ਸੀਰਤ ਦਾ ਬਿਆਨ, ਨਬੀ ਦਾ ਇਲਮ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਨਬੀ ਦੇ ਅਖਲਾਕ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਨਬੀ ਦੀ ਗੈਰਤ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਨਬੀ ਸਰਵਰ ਦਾ ਹਯਾ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਨਬੀ ਸਰਵਰ ਦੀ ਸ਼ੁਜਾਅਤ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਨਬੀ ਸਰਵਰ ਦੀ ਬਹਾਦਰੀ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦਾ ਖਾਣਾ ਖਾਣਾ ਕਿਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਖਾਂਦੇ ਸਨ, ਨਬੀ ਦਾ ਚੱਲਣਾ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਨਬੀ ਸਰਵਰ ਦਾ ਲੋਕਾਂ ਨਾਲ ਹਮ ਕਲਾਮ ਹੋਣਾ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਨਬੀ ਸਰਵਰ ਦਾ ਤਲਵਾਰ ਉਠਾਉਣਾ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਨਬੀ ਦਾ ਜੰਗ ਦੇ ਅੰਦਰ ਜਾਣਾ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਨਬੀ ਦਾ ਫਤਿਹ ਕਰਕੇ ਆਉਣਾ ਬਿਆਨ ਕਰਨਾ। ਗਰ ਦੇਵੇ ਸੂਰਤ ਦਾ ਕੋਈ ਬਿਆਨ ਕਰਦਾ, ਕੋਈ ਸੀਰਤ ਦਾ ਬਿਆਨ ਕਰਦਾ, ਜਨਾਬ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਦੋਵਾਂ ਗੱਲਾਂ ਦੇ ਨਾਲ ਫਾਇਦਾ ਹੁੰਦਾ ਜੇ ਦੋਵਾਂ ਨੂੰ ਰਲਾ ਕੇ ਰੱਖੋ ਤਾਂ। ਸੂਰਤ ਬਿਆਨ ਕੀਤੀ ਜਾਵੇ ਤੇ ਜਿਹੜਾ ਮਦਨੀ ਸਰਵਰ ਦਾ ਗੁਲਾਮ ਬੈਠਾ ਹੁੰਦਾ ਹੈ ਆਪਣੇ ਆਕਾ ਦਾ ਕਲਮਾ ਪੜ ਕੇ ਮਿਲਾਦ ਦੇ ਅੰਦਰ, ਉਹ ਜਦੋਂ ਮਦਨੀ ਦੀ ਸੋਹਣੀ ਸੂਰਤ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਸੁਣਦਾ ਹੈ ਤੇ ਫਾਇਦਾ ਕੀ ਹੁੰਦਾ ਹੈ? ਉਹ ਸਿਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਪੈਰਾਂ ਤੱਕ ਜਦੋਂ ਮਦਨੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣਦਾ ਹੈ ਫਿਰ ਆਪਣੀ ਸੂਰਤ ਵੱਲ ਗੌਰ ਕਰਦਾ ਹੈ, ਮੈਂ ਜੋ ਮਿਲਾਦ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕੇ ਬੈਠਾ, ਮਿਲਾਦ ਸਜਾ ਕੇ ਬੈਠਾ, ਆਏ ਦਿਨ ਤਕਰੀਰਾਂ ਸੁਣਨਾ, ਮੈਂ ਵੇਖਾਂ ਤੇ ਸਹੀ ਜਿਹਨੂੰ ਰੱਬ ਨੇ ਏਡੀ ਸੋਹਣੀ ਸ਼ਕਲੋ ਸੂਰਤ ਦਿੱਤੀ ਹੈ, ਮੈਂ ਉਸ ਦਾ ਗੁਲਾਮ ਬਣ ਕੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਬੈਠਾ, ਮੇਰੀ ਸੂਰਤ ਵੀ ਉਸ ਸੋਹਣੀ ਸੂਰਤ ਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਮਿਲਦੀ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਮਿਲਦੀ? ਅਗਰ ਨਾ ਮਿਲਦੀ ਹੋਵੇ ਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਹੈ। ਸੋਹਣਿਆ, ਪਿਛਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਜਿਵੇਂ ਲੱਗ ਗਈ ਹੈ, ਅਗਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਤੁਹਾਡੀ ਸੂਰਤ ਦੇ ਨਾਲ ਆਪਣੀ ਸੂਰਤ ਮਿਲਾ ਲਵਾਂਗਾ। ਤੇ ਜੇ ਸੂਰਤ ਮਿਲਦੀ ਹੋਵੇ, ਸੂਰਤ ਕਿਵੇਂ ਮਿਲਦੀ? ਐ ਚਿਹਰੇ ਤੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਸੁਨਤ ਸਜੀ ਹੋਵੇ, ਸਿਰ ਤੇ ਨਬੀ ਸਰਵਰ ਦੀ ਸੁਨਤ ਇਮਾਮਾ ਸ਼ਰੀਫ ਸਜਿਆ ਹੋਵੇ। ਅਲ ਅਮਾਇਮ ਤੀਜਾਨ ਉਲ ਅਰਬ, ਫਰਮਾਇਆ ਇਮਾਮੇ ਅਰਬ ਆਲਿਆਂ ਦਾ ਤਾਜ ਨੇ, ਮਗਰਬੀ ਧੂਲ ਕਾ ਸਰ ਮੇਂ ਨਾ ਪਹੁੰਚਤਾ ਥਾ ਅਸਰ, ਇਸ ਕਦਰ ਬਾਤ ਖੂਬ ਥੀ ਇਮਾਮੋ ਮੇਂ। ਅਕਬਰ ਇਲਾਹਾਬਾਦੀ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ,
جنہ چر مصطفیٰ کریم آقا دی امت اپنے سر تے نبی سرور دی سنت سمجھ کے توجہ نبی سرور دی سنت سمجھ کے اپنے سیرہ تے امامے سجاندے رہنے نا آ تیرا میرا سر اینا گلیاں دے اندر ننگا ہوئے تے کٹا دھوڑ گردو گبار مٹھی پیندی ہے لیکن سنگیا جے امامہ اتر جاوے حقیقت دے اندر پھر اس سر دے اندر مغرب دی بغیر تی بے حیائی والی گردو گبار تے کٹا تے دھوڑ آ جاندی ہے اکبر الہ آبادی فرماؤں دے نے جنا چر مصطفیٰ کریم آقا دی امت نے اپنے سیران تے امامے سجا کے رکھے نے اونی دیر تک اینا دے سیران دے اندر یورپ تے مغرب دی دھوڑ تے کٹا مٹی نہیں آیا جدوں سیران تو امامے لتھے نے اینا دے فیشن بنے نے اینا دیا کٹا بنیاں نے ادھوں یورپ دے غلام بن گئے نے جدوں فرید الدین امامہ سجا کے رہے کوئی انگریز دا غلام نہیں بنیا توجہ توجہ پیار نال بولے سبحان اللہ سورت نبی سرور دی سورت نال ملاندا ہے سیرت دی گل آندی جدو حیا دی گل ہوے غیرت دی گل ہوے علم دی گل ہوے عمل دی گل ہوے نبی دے کردار دی گل ہوے توجہ توجہ ہر روز تقریرا محفلاں دے اندر جاندے ہو سن دیو لیکن اے اصل مقصد ہے تقریر سنن دا میلاد کران دا میلاد کرن دا اے مقصد اگر حاصل کر لے تے پھر تے میلاد کرن کران سنن دا مول پے گیا اگر اے مقصد حاصل نہیں ہویا تے پھر میلاد کوئی فائدہ نہیں دے گا مقصد کی ہے جدو نبی سرور دا کردار بیان ہوئے تے امتی اپنے کردار وال غور کرے اپنے اخلاق وال غور کرے اپنی غیرت وال غور کرے اپنے حیا وال غور کرے جدو مدنی دا حیا بیان ہوئے امتی نبی سرور دے حیا دا وسیلہ دے کے رب دی بارگاہ وچوں حیا منگے نبی دی غیرت بیان ہوئے تے امتی دے اندر اگر غیرت دے اندر کمی ہوئے تے فریاد کرے سونے ربا تینو مصطفیٰ دی پیاری غیرت دا واسطہ ہی مینو غیرت عطا فرما دے مدنی دی شجاعت بیان ہوئے تے فریاد کرے سونے ربا اج اسا کافراں دے غلام بن کے لتر کھا رہے مصطفیٰ دی شجاعت دا صدقہ شجاعت عطا فرما جدو تقریر سن کے ایک اللہ دل دے اندر آن اور اپنے آپ نو پہچان دی تے بدلن دی کوشش کرے سمجھ لے تقریر دا مول پہ گئے جے آوے خالی چوڑی لے کے سر شیر تے مائیے دوڑیاں دے چسکے لے کے ٹر جاوے اینو نا مدنی دی آمد تو فائدہ ہویا نا میلاد نے فائدہ دیتا ہے اے دوستو ابتدائی گفتگو جنوں کہندے نے پیڑ بننا او جناب دے سامنے تمہیدی گفتگو کیتی ہے توجہ کران واسطے بھی آپاں میلاد اندر جو آنے ہاں اے بھائی علی شیر میلاد کرایا ہے کئی رشتہ دار آئے نے کئی محلے والے آئے نے کئی دوست بلائے نال آئے نے کوئی بن بلائے آئے نے کیا آپاں جو اپنے گھر بستر نیند چھڈی ہے ان دا کوئی مول وی پینا چاہیے ان دی کوئی قدر بھی ہونی چاہیے یا نہیں ہونی چاہیے تے جدوں اے نظریہ رکھ کے محفل دے اندر آسے تے سنے گا نبی سرور دا دین تے پھر ضرور فائدہ حاصل ہوئے گا ہاں اگر اس واسطے بندہ آوے بھئی یار بھائی علی شیر دے نال دوستی ہے رشتہ داری اگر نہ گیا تے ناراض ہو سی یا کل نو اساں کوئی مولوی سدیا تے اونے نہیں آنا انج دا بندہ کوئی فائدہ نہیں لے جاندا فائدہ اوہی لے جاندا یار جے کوئی حق بیان کرن والا آ رہا ہے تے اون دے کول مدینی دا سچا کھرا دین سن کے اپنی زندگی بدل لواں گے ایک اے وی مسئلہ ہے نا رولے پے نے
کوئی ادھے چکدا کودے چکدا کودے چکدا کوئی آندا سی سچے کوئی آندا سی سچے میں نہ کوئی بھی سچا نہیں صرف مصطفیٰ دا دین سچا جنوں صحیح کرے دین دے نال کھڑا ہویا ویکھیں اونوں سمجھ لے حق نال ہے جیڑا دین دے اندر ڈنڈی ماردا ہوے تے دین دے اپنے آپ نوں دین تو دور کر تے دین دا لباس اوڑ کے دین دا لبادہ اوڑ کے لوکاں نوں دین دی راہ تو ہٹان دی کوشش کرے انج دے نیڑے نہ جا جیڑا اپنی جان دی عزت دی پرواہ نہ کرے نبی دا سچا دین سنا دے سمجھ لے تیرا دوست سجن رہندا ہے دوستو جناب دے سامنے نبی پاک سرکار دی گھر دی تھوڑی جی حالت بیان کرنی ہے امتی دا گھر ویکھی بعد وچ امتی دے حالات ویکھی تے مدنی دے حالات ویکھی تے پھر اندازہ لاویں امتی نبی دے نیڑے بیٹھا یا امتی نبی تو دور بیٹھا ہے آقا علیہ الصلوۃ والسلام دا گھر شریف جس گھر دے اندر مدنی آئے نے پہلاں وی تے مدنی جس رات آئے نے جناب نو پتہ ہے گھر دے اندر کوئی پریشانی ہوئے نا تے بندہ اس دن کوئی انتظام کر لیندا ہے بھی یار اج آ معاملہ ہے اے پریشانی ہے تے پریشانی دور ہونی چاہیے جس رات مدنی اس دنیا تے تشریف لیا رہے نے اس رات بھی آمنہ دے لال دے گھر دے اندر مدنی دی آمد تو پہلا بھی تے اس دن بھی اس رات بھی آمنہ دے کمرے دے اندر آمنہ رضی اللہ تعالی عنہا میرے پاک نبی سرور دی ماں پاک اماں پاک دے گھر دے اندر اس رات بھی دیوا کوئی نہیں سی دیوا کوئی نہیں سی ایتھے ربیع الاول دے مہینے خاص کر تے 12 ربیع الاول نو نعتاں پڑھیندیاں نے تے او سپیکراں دے اندر لالا لالا تے پورا محلہ تنگ تے آکھن گے سن آیا تے سج کے گلیاں بازار میں آ کے چلیا جے مدنی سرور گلیاں بازار سجاؤن آندا کم از کم آدھی آمد تو پہلاں کوئی ایک دیوا تے گھر لا دیندا توجہ نہیں لگدا کیتی اے جھنڈیاں بتیاں نال نبی سرور گھر تے گلیاں محلے سجان نہیں آئے مدنی تیرے دل نو سجان آئے نے تے جے بازار سجایا تے اپنی شریعت دے قانون نال سجایا ہے ایک گل چھوٹی جی دین چاہیے شاہ علی پاک سرکار مدنی لجپال کریم آقا دا چوتھا خلیفہ ڈنڈا پھڑ لینا تے بازار دے اندر جانا تے دکانداراں کولوں تے ریڑی والیاں کولوں پوچھنا ہاں بھائی خرید و فروخت دے مسئلے جاننا ہے تے جے کہندا سی جاننا تے آپ فرماندے سن دکان چلا ریڑی کر سکنا ہے تے جے کہندا سی نہیں جاننا آپ فرماندے سن پاک نبی دی امت نو حرام کھوانا ہے تینوں پتہ نہیں جدو سود دے مسئلے آندا تینوں پتہ نہیں ود کٹ ناپن تولن دا تے جدو تو ایویں دا کوئی کام کر بیٹھے گا مدنی دی امت تک حرام دا لقمہ ٹر جائے گا مدنی دی امت نو حرام کھوانا ہے چل نکل جا بازار دے وچوں پھر مدنی دے خلیفہ نے بازار انج پاک فرمائے نے جیڑا ریڑی تے وی بیٹھا ہوندا سی او وی وقت دا فقی بیٹھا ہوندا سی تساں غور نہیں کردے غور نہیں کردے جس امام دی اتباع دے اندر آپا نماز پڑھنے آتے اپنے آپ نو انفی کھوانے امام آدم آپ سرکار وقت دے بڑے وڈے تاجر سن تے کپڑا خرید و فروخت کر دے سن تے آپ نے وڈے وڈے علماء نو اماما نو فرمانا یار تسی مینو پیسے دے دیو تے میں تہاڈے سے دا کاروبار کرنا تسی رسول اللہ دا دین بہ کے پڑھو پڑھاؤ عجیب گل ہے عجیب گل ہے اس علماء دی خدمت دا صلہ رب کیویں دیتا ہے جنہ دیا خدمتاں کیتیاں نے امام آدم نے ضرور انہاں دے ناں اچے نے پر امام آدم دے ناں نو رب نے عظیم روشن فرما چھڈیا ہے دوستو مدنی لجپال کریم آقا دے گھر دے حالات کیویں دے سن اے میرے سامنے سیر و علام النبلاء اس دے وچ ابو داؤد شریف دے حوالے نال لکھیا ہے جیڑی روایت لکھی ہے ان دی سنت دے بارے لکھیا ہے رجال و اسناد ہی ثقات اے سند نو اس روایت نو بنن بیان کرن والے سارے دے سارے راوی پکے نے بلکہ جدوں اے انج دی کتاب دا نام آ جاوے نا اے بندہ ہی ہو ہے جیڑا وڈے وڈے اماماں نو پھڑ لیندا ہے تے آپ کوئی گل کچی نہیں لکھن لگیا پیار نال بولے یا سبحان اللہ
میں اپنی گل شروع کرنے لگا تو ذوق نال بولنا ہے سبحان اللہ تے میں ایک ہی گل جناب دے سامنے سناونی تے اپنی گل پوری کر دینی زمنن کوئی آ گئی تے علیحدہ بات ہے آقا نامدار مدینے دے تاجدار سید الانبیاء آپ دے پیارے یار حضرت بلال رضی اللہ تعالی عنہ سرکار آپ جدو مدنی لجپال کریمہ قدم وصال ہو گیا جناب نو پتہ سن دے رہن دے ہوں حضرت بلال مدینہ چھڑ گئے سن آپ دے نال حلب شہر دے اندر عبداللہ ابو عامر دی ملاقات ہوئی عبداللہ ابو عامر فرمو دے نے میں حضرت بلال دے نال ملاقات کیتی ملے آواں ملن تو بعد میں عرض کیتی حدثنی کیف کانت نفقہ نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میں عرض کرنا اے بلال تو مدنی دی خدمت کی تھی آقا دی بارگاہ دے اندر رہے ہو آقا دی خدمت کی تھی آقا نامدار جناب دے کول اپنا پیسہ تیلا جو خدمت ہوں دی سی بارو آپ حضرت بلال رضی اللہ تعالی عنہ سرکار نو پکڑا دین دے سن حضرت بلال رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار نو حضرت عبداللہ ابو عامر عرض کر دینے سونیا تسان نبی سرور دے خادم بن کے رہے ہو فرماؤ تے سہی آقا نامدار دے گھر دا خرچہ کیویں چلدا سی خرچہ کیویں چلدا سی گھر دے حالات کیویں چلدے سن آقا نامدار دے زندگی دے اندر گھر دے اندر بیبیاں پاکا ہیں سن گھر دا خرچہ کیویں چلدا سی فقال ما کان لہ شیء من ذالک الا انا الذی کنت الی ذالک منہ منذ بعثہ اللہ الی ان توفی فرمایا میں آقا نامدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر آپ دے وصال تک رہا ہاں میں جاننا ہاں کہ نبی سرور دے گھر دے حالات کی سن خرچہ کیویں چلدا سی اگو حضرت بلال رضی اللہ تعالی عنہ سرکار آمینہ دلال دا عمل بیان فرماندے نے فرمایا فکان اذا اتاہ الانسان المسلم فرآہ عاریا یأمرنی فانطلق فاستقرض فاشتری بردت والسیا فاکسوه واطعمه حتى اعترضني رجل من المشركين فرمایا جدو آقا نامدار مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر کوئی مسلمان بندہ ہوندا سی جسم دے تن تے کپڑے نہیں ہوندے سن یا بھکھا پیاسا ہوندا سی مینو پاک نبی سرور فرمانا اینو کوئی چیز دے کیونکہ آپ سب کچھ حضرت بلال نو جمع فرما دین دے سن جو خدمت داؤں دی سی حضرت بلال فرماؤں دے نین آقا نامدار نے مینو فرماؤنا میرے کل اگر پیسے ہونے فرمایا میں جانا تے میں کوئی چیز خرید کے کپڑا خرید کے دے دینا کھانا کھلا دینا جے پیسے نہ ہونے فاستقرض فاشتری فرمایا میں قرضہ لے لینا تے چادر خرید لینی کھانا خرید لینا نال اس بندے نو کپڑے بھی دے چھڑنے نے نال کھانا بھی کھلا چھڑنا ہے آقا نامدار مدینے دے تاجدار دا یار حضرت بلال رضی اللہ تعالی عنہ سرکار فرماؤندے نے فرمایا ایک واری ایک بندہ ایک واری ایک بندہ مشرکاں دے وچوں مینوں ٹکریا مینوں ٹکریا کہندا بلالا کدے اودو کردا پھڑنے
कदे उदू करदा फड़ना है मेरे कोल वावा माल है सज्जे खब्यों करदा ना लिया कर मेरे कोल करदा ले लिया कर फला तस्तकरिज मिन अहद इल्ला मिन्नी मेरे कोल बस करदा ले लिया कर। हजरत बिलाल फरमाउंदे ने मैं उस मुशरक कोल करदा लैन लग पिया। एक दिन होया मैं वजू कर रहा वा अजान पढ़न वास्ते खड़ा होया वा मुशरक आ गया कहिंदा बिलाल तू जान ले जिहड़ा तू करदा लिया है किन्ना वादा कीता सी एक महीने दा वादा सी पिछू किन्ने दिन बाकी रह गए ने। हजरत बिलाल फरमाउंदे ने मैं जानना वा मैं तेरे कोल महीने दे कर्ज ते पैसे लैने महीने दी मुद्दत ते कर्ज लिया है मैं जानना वा। हजरत बिलाल मुशरक कहिंदा है ख्याल रखी अगर मुद्दत ते पूरा ना होया फिर चंगी नहीं होनी मुकर्रा मुद्दत ते जे कर्जा वापस नहीं करेगा ते चंगा नहीं होना। हजरत बिलाल रदी अल्लाह तआला नु सरकार फरमाउंदे ने फरमाया मैनू ने पैड़ा चंगा मंदा बोलिया काल कौलन गलीदा पैड़े पैड़े लफज बोलन लग पिया है मैं दिल दे अंदर परेशान होया मैं परेशान होया यार की बनेगा अगर मुकर्रा मुद्दत ते कर्जा ना दिता गया की बनेगा। हजरत बिलाल रदी अल्लाह तआला अनु सरकार नु मुशरिक कहंदे फा खुदुका बिल्लजी ली अलैका ए बिलाल अगर महीने दी मुद्दत ते मैनू तू कर्जा नहीं देवेगा ते मैं तेनू अपना गुलाम बना लवांगा मैं तेनू अपना गुलाम बना लवांगा जेड़ा मैं तेनू कर्जा दिता है मैं तेरी कोई इज्जत की वजह नाल नहीं दिता ना मैं तेरे यार मुहम्मद की इज्जत की वजह नाल दिता है मैं ते तेनू इसे वास्ते कर्जा देता रहा वा ताकि तेरे को दिता ना जावे ते फिर मैं तेनू अपना गुलाम बना लवां फअरुद्दू का तर अलगनम ए बिलाल मैं तेनू गुलाम बना लवा जिवें पहला बकरियां चरांदा से मेरा गुलाम बन के फिर तू बकरियां चरावे। हजरत बिलाल फरमाउंदे ने मेरे दिल दे अंदर बड़ी परेशानी आई मैं परेशान होया यार की करा कर्जा भी वावा देना है महीना भी नेड़े आन लग्या है मेरे कोल पैसे भी कोई नहीं आमिना दे लाल दे कोल जाहिरी पैसे कोई नहीं अंदाजा तिला जेड़ा प्यारा हबीब पूरी कायनात रब्बुल आलमीन ने मालिक बना के भेजा रब्बुल आलमीन ने प्यारे हबीब नु इख्तियार सी अगर चांदे ते सजे खबे पहाड़ सोने चांदी दे बन के चल दे लेकिन आमिना दे लाल ने दुनिया पसंद नहीं फरमाई। आप सरकार अगर मेहमान आंदे खाना नहीं ते बिलाल नु फरमाना बिलाल करदा ले ले लेकिन मेहमान भुखा नहीं जाना चाहिदा कोई लिबास दी लोड़ है ते फरमाना बिलाल करदा ले ले मेहमान इवें नंगे जिस्म दे नाल नहीं जाना चाहिदा। हजरत बिलाल फरमाउंदे ने मैं करदा ले लेना आका इनामदार दी तरफों करदा ले लेना आका इनामदार दी तरफों खाना खिला देना लिबास पवा देना आका इनामदार दी तरफों खिदमत मेहमान दी कर छड़नी आ संगिया आमिना दे लाल दे घर दा ए आमिना दे लाल दे घर दे खर्चे दी गल कर रहा वा अज पाक नबी दा गुलाम अपने आप नू परेशान समझदा है कहिंदा है साडा हालात मंदे ने चुल्ला सौखा नहीं चलदा सारे जी ना करिए ते पूरी नहीं पैंदी मर्द भी करिए औरतां भी करिए बीबियां भी करिए सारे कारोबार करिए सारे करिए तां पूरी पैंदी है। आमिना दे लाल ने कर्जा उठा के दस्या है ऐ मेरे उम्मतियो अगर कोई औखा वेला आवे कर्जा फड़ना पवे फड़ लव्या जे पर इज्जतां पार नहीं जानियां चाहीदियां।
حضرت بلال رضی اللہ تعالی عنہ سرکار فرماؤ دینے اساں خدمت کر دینی مہمان دی او سنگیا ون سونے کھانے دی خواہش پیدا ہووے ون سونے مکانا دی خواہش پیدا ہووے ون سونے بوٹ سوٹاں دی خواہش پیدا ہووے پھر ضرور ہے کاروبار تھوڑے نے پیسہ تھوڑا ہے پھر پوری نہیں پیندی کیونکہ نفس کہندا ہے نویں تو نویں جتی نویں تو نواں سوٹ بوٹ ہونا چاہیدا لش پش ہو کے جدوں گھروں نکلے محلے دے لوگ آکھن کیا بات ہے تو بڑا مہنگا سوٹ پایا علاقے والے آکھن بڑی جتی پائی ہے او سنگیا جدو آمنہ دلال دے نقشے قدم تے چلے گا اپنا خرچہ آمنہ دلال دے گھر وانگو کرے گا پھر دل جوں جتیاں بوٹ سوٹ نال نہیں لگے گا دل دے اندر خیر جتیاں دی بوٹ سوٹ دی نہیں آئے گی ہر وقت دل دے اندر خیال روے گا سونیا ربا پہلا بھی توں رزق دیتا ہے اگا بھی توں رزق دینا ہے میں تیرا بندہ ہاں جس حال دے اندر رکھے میرا دل مطمئن تیرے نال روے سونیا ربا جس حال دے اندر رکھے گا میں راضی اے دنیا دی محبت دنیا دا پیار اے بندے نو بے ایمان کر دے توجہ رکھے آجے گل جلدی پوری کر کے ختم کرنی دنیا دا پیار تے محبت اے بندے نو برباد کر دے جے عزتاں برباد ہوئے اے وی دنیا دا پیسہ کمینی دنیا برباد کراؤں دی جے بندے دے کول ہاتھوں قتل ہوئے اے وی دنیا دا پیار کراؤں دا اے او جے بندہ بے غیر عزت بنے عزتاں تاں تے لا چھڈے اے وی دنیا دا پیار ہی کراؤندا ہے اپنا چولہا کھلا کرن واسطے بندہ کر دے کہندا ہے ساڈے حالات چنگے ہو جاون عزتاں رل جاون عزتاں لوکاں دیاں غلام بن جاون عزتاں لوکاں دیاں نوکرانیاں بن جاون ایڈی ذلت دے نال جڑا پیسہ آوے ایسے پیسے دے نالوں مٹی کھا ایسے پیسے دے نالوں حرام کوئی ہور کھا لے عزتاں دیاں کمائیاں دے نال پوریاں نہیں پیندیاں عزت جدو چادر چار دیواری دے اندر آمنہ دلال دی بیٹی وانگو چادر چار دیواری دے اندر چھپ کے بیٹھ جاندی ہے قسم ہے وحدہ لا شریک دی جس دے قبضے قدرت دے اندر میں نہ چیند جانے تیری میری دی جدو چادر چار دیواری دے اندر لوک کے بیٹھ کے پچھلی لات ویلے مسلے تے آ کے فریاد کرے سونے ربا ساڈے گھر دے حالات ٹھیک نہیں مہربانی فرما میرا ایمان آکھدا ہے گھر تے گھر رہ گیا محلہ تے محلہ رہ گیا اگر علاقے تے پریشانی آوے رب العالمین حیا والی بیٹی دا حیا دا واسطہ کدے موڑدا نہیں ایک گل چیتے آئیے سنا دیاں جے پہلا سنیے تاں وی ٹھیک نہیں سنی تے تاں وی ٹھیک سناواں گا تے پھر بھی ذوق تازہ ہو جائے پیار نال بولے جے سبحان اللہ ایک بندہ دس سکدا ہے بے خواجہ بابا فرید فرید الدین گنجے شکر دے خلیفہ کون سن مشہور خواجہ قطب الدین بختیار کا اگے خلیفہ خواجہ نظام الدین اولیاء ہن سنو میں جڑی گل سنانی خواجہ نظام الدین اولیاء دی سنانی خواجہ نظام الدین اولیاء سرکار آپ دا بچپن اجے وڈی عمر نہیں آپ سرکار دے دور دے اندر قحط پی گیا
इलाके दे विच परेशानी आ गई, बारिश रुक गई। बारिश रुकन दी वजह नाल टूवल पहला नहीं सन, अज टूवल चला के पानी लग जांदे ने। बारिश ना आई, टूवलां दा निजाम नहीं, बारिश रुक गई, सब दा मुक गया। परिंदे जानदार जानवर इंसान सब परेशान ने, पानी नहीं मिल रहा। लोग अपनी साड़ी शरा दे अंदर ए हुकम है, जदों बारिश रुक जावे वड्डे मैदान दे अंदर, खुले मैदान दे अंदर आके दुआ करो रब्बुल आलमीन दी बारगाह दे अंदर, तौबा करो रब बारिश अता फरमाउंदा है। अजे भी पिंडा थावां दे अंदर रिवाज है, शहरियां नूं ते पता ही नहीं रहिंदा। ओ एसी तो बाहर आवण ते पता लगे, एसी तो बाहर ही नहीं आउणा ते पता की लगदा बारिश की है ते मौसम की है। तवज्जो नाल बोल के सुभान अल्लाह। बारिश रुक गई, साडा शरा दा हुक्म है आके दुआ कीती जावे, रब्बुल आलमीन बारिश अता फरमाउंदा है। हजरत ख्वाजा निजामुद्दीन आप सरकार महफिल दे विच ने, मजलिस दे विच ने, जलसे दे अंदर ने, उन्हां लोगां दे विच ने जिहड़े खुले मैदान दे विच आके फरियाद कर रहे ने, दुआ कर रहे ने, विच वड्डे वड्डे आलम ने, पीर ने, सूफी ने, नमाजी ने, हाजी ने, हाफिज ने, बुजुर्ग ने, नेक ने, दुआवां करदे ने, सोहणिया रब्बा बारिश अता फरमा दे। बारिश नहीं आउंदी, ख्वाजा निजामुद्दीन सरकार दौड़ के घर दे अंदर गए, अपनी अम्मा जान नूं अर्ज़ कीती, अम्मा बड़े बड़े पीर पे दुआवां करदे ने, बड़े बड़े मौलवी पे दुआवां करदे ने, बड़े बड़े हाफिज पे दुआवां करदे ने, बड़े बड़े नेक पे दुआवां करदे ने, अम्मा जान दुआ करो रब्बुल आलमीन बारिश अता फरमावे। आप सरकार दी अम्मा जान ने अपने कुर्ते दा थोड़ा जा टुकड़ा कटिया, ख्वाजा निजामुद्दीन सरकार नु दिता, फरमाया जा पुत्रा मजमे दे अंदर टुर जा, जाके फरियाद करी मेरे कुर्ते दे टुकड़े दा वास्ता दे के रब्बुल आलमीन बारिश अता फरमाएगा। ख्वाजा निजामुद्दीन दौड़ के आए मजमे दे अंदर, अपने हाथ दे अंदर अम्मा जान दे कुर्ते दा टुकड़ा बंद कीता। आप हाथ फरे फोल के फरियाद करदे ने, हाथ फैला के फरियाद करदे ने, सोहणिया रब्बा मेरे हाथ दे अंदर जिन्नू रब्बुल आलमीन ने बेटी दिती है, वो अपनी बेटी दा ख्याल ज़हन च रखे, जिंदे हमशीरा जवान है हमशीरा दा ख्याल ज़हन च रखे, ते बाद च वेख यारा असां किवें बर्बाद हो गए। हजरत ख्वाजा निजामुद्दीन हाथ दे अंदर वो टुकड़ा बंद करके फरमार्द करदे ने, सोहणिया रब्बा मेरे हाथ दे अंदर उस बीबी दे कुर्ते दा टुकड़ा है, उस बीबी दे कुर्ते दा टुकड़ा है, उस बीबी दे कुर्ते दा टुकड़ा है। सोहणिया रब्बा जिस बीबी दे कुर्ते छड के कपड़े ते कदे खैर दी निगाह नहीं पई, सोहणिया रब्बा जे तैनू मेरी अम्मा दा हया पसंद है, सोहणिया रब्बा तेरी बारगाह दे अंदर अपनी अम्मा दे हया दा वसीला दे के दुआ करना वा। सोहणिया रब्बा बारिश अता फरमा दे, अजे हाथ थल्ले नहीं आए, रब ने बारिश अता फरमा दित्ती। मैं पूछना वा मुसलमान दी धी सी, मुसलमान दी मां
سی مسلمان دی بیوی سی اج کس حالات دے اندر بیٹھا ہے اس ماں نے اپنے خاوند دی بھی خدمت کیتی ہے اپنی اولاد دی صحیح تربیت کیتی ہے ایویں خواجہ نظام الدین ولی نہیں بنیا پیچھے ماں پا کے پیچھے اگے اوتے نسل دے اندر جاوے گا تے پاک نے ہے اے بھی مسلمان بی بی میں پوچھنا وا ایتھے بی بی نے خود دعا نہیں کی تھی آپ نے دعا کی تھی سونے ربا جے تینوں میرا حیا پسند ہے آپ دعا نہیں کرتے دا ٹکڑا دتا ہے رب جس دے کرتے دے ٹکڑے دی لج رکھدا ہے موڑدا نہیں جے او بی بی آپ فریاد جا کرے رب کیویں موڑے گا میں آکھاں گا مسلمان دی بیٹی خواجہ نظام الدین اولیاء دی اما مانگوے مسلمان دی تھی بہن خواجہ نظام الدین اولیاء دی اما مانگوے قسم ہے وحدہ لا شریک دی جدوں گھر دے اندر بیٹھ کے فریاد کرے گی گھر دیاں مشکلاں تے رہ گئیاں علاقے دیاں مشکلاں ٹال سکدی لیکن شرط ہے چادر چار دیواری دے اندر بیٹھنا پینے اپنے والدین دی فرما بردار ہووے جیڑی اپنے والدین نو دکھ دے وے اپنی والدہ دے گن ڈر ڈر کرے والد نو کچھ نہ سمجھے اپنی من مانیاں کرے اپنی مرضیاں کرے ایسی بی بی دی دعا دے اندر خیر نہیں ہوتی جیڑی والدین دی بھی فرما بردار ہووے خاوند دی فرما بردار ہووے شریعت مصطفیٰ دی تابعدار ہووے گھر دے اندر بیٹھ جاوے رب العالمین انج دی بی بی دیاں فریاداں ضرور سندا بازاراں دے اندر پھرے من مانیاں مردیاں کرے بے حیا بن جاوے ایندیاں عزتاں وی لٹیندیاں ہوویں رب نو غضب نہیں آوندا جے عزت بچا کے بیٹھی ہووے کراچی سمندر دے کنارے تے کافر دا ہتھ لگے مسلمان دی بیٹی فریاد کردی ہے حجاج بن یوسف مر گیا ہے اج ساڈیاں عزتاں نو کافر پہ ہتھ لاندے نے رب بغیر فون تو بغیر تار تو اس مسلمان دی بیٹی دی آواز کراچی تو عراق دے اندر پہنچا کے محمد بن قاسم نو بلا کے مسلمان دی عزت دے بدلے دیوا چھڑدا حضرت بلال فرماؤندے نے میں نو مشرک نے کیا تینو اپنا غلام بنا لوانگا فرمایا میں اس پریشانی دے اندر آقا نامدار دی بارگاہ دے اندر گیا یا رسول اللہ جڑے کافر دا قرضہ دینا ہے آج انہیں میں نو انج برا پلا کیا ہے مندہ بولے آئے آقا نامدار نے فرمایا بلال پریشان نہ ہو رب العالمین مدد فرماوے آقا نامدار فرماؤں دے نے بلال پریشان نہ ہو حضرت بلال فرماؤں دے نے رات سی میں آکے آرام کرن لگیا اپنی تلوار اپنا نیزہ اپنی جتی اپنے کول رکھ لئی دل دے اندر پریشانی اکھ لگ دی پھر اکھ کھل جاندی ہے پریشانی دے عالم کی کرانگا قرضہ نہیں دیتا جانا ساری رات انج بے چینی دے اندر لگی سوچ سب کیڑے ویلے فجر ہوے گی جا کے اذان پڑھاں فرمایا صبح دا ویلا ہویا میں جا کے اذان پڑھن واسطے گھروں نکلیا واں اجے گھروں نکلیا واں بندہ دوڑدا ہویا آیا فرمایا بلالا تینوں آمنا دا لال بلاؤندا فرمایا بلال تینو آمنا دے لال بلا رہے نے فرمایا میں جدوں گیا آقا نامدار نے اشارہ فرمایا فرمایا بلال اے سواریاں تے سامان آیا ہے جا لے جا
جیڑا میری طرفوں کردہ لیا لاد۔ حضرت بلال فرما نے میں فجر دی اذان پڑھی، نماز پڑھ کے جنت البقیع دے کول چلا گیا، کنا دے وچ انگلاں دے کے ہائے کنہ دے وچ انگلاں دے کے میں اچھی نال اچھی آواز لا کے بلال سرکار اذان وی تائی پڑھ دے سن، آپ دی اچھی آواز سی تاں اذان پڑھ دے سن۔ حضرت بلال فرماندے نے کنہ دے وچ انگلیاں پائیاں، کنہ دے وچ انگلیاں پا کے اچھی اعلان کیتا، لوکو جن نے میرے کولوں قرضہ لینا ہے، میرے مدنی کولوں کردہ لینا ہے، آ جا جاوے اپنا کردہ لے جاوے۔ حضرت بلال فرماؤندے نے میں قرضہ دینا شروع کیتا، سارے قرضدار بھگتا دیتے، پیسے بچ گئے، میں خرید و فروخت جو لینا دینا کیتا سی او کر لیا، تو کچھ پیسے بچ گئے۔ میں آکے نامدار مدینے دے تاجدار مسجد دے اندر بیٹھے نے، آپ دی بارگاہ دے اندر حاضر ہویا، آ کے عرض کیتی سونیا سارا قرضہ لا چھڑیا تے اینے کو پیسے بچ گئے نے۔ آقا نامدار فرمایا بلالا میرے دل نو اینا چر سکون نہیں آنا جنہ چر ایوی رب دی راہ دے اندر نہیں لا چھڑے گا۔ فرمایا بلال اینو میں اپنے گھر نہیں لے کے جانا، اپنے گھر میں نہیں لے جانا، جا مینو خوش کرنا چاہنے اے وی جا کسے مسلمان نو دے دے۔ حضرت بلال فرماندے نے سارا دن میں انتظار کردا رہا، کوئی بندہ نہ آیا۔ فرمایا مدنی مسجد دے اندر بیٹھے، دن وی آکا مسجد دے اندر نے، رات وی مسجد دے اندر گزاری ہے۔ فرمایا جدو اگلا دن آیا، دو بندے آئے نے جنہاں نو کھانے دی لوڑ سی، جنہاں نو لباس دی لوڑ سی، میں انہاں پیسیاں دے نال کھانا لیا ہے، لباس لیا ہے، کھانا کھلا کے لباس پوا کے جدو مہماناں نو راضی کر کے آمنہ دے لال دی بارگاہ دے اندر حاضر ہویا وا، آ کے عرض کیتی سونیا جو بچیا سی او بھی رب دی راہ دے اندر لا چھڑیا ہے۔ آقا نامدار فرمایا الحمدللہ اے بلالا ہن میں محمد نو سکون آیا ہے، میں محمد اپنے گھر دے اندر دنیا دا مال لے جانا پسند نہیں کردا۔ تو دوستا ویختے سہی آقا نامدار دے گھر دا خرچ کیے، اما عائشہ صدیقہ فرماؤندیاں نے فرمایا ساڈے گھر دے اندر مہینہ مہینہ چولہا نہیں بڑھدا سی۔ ہے حبیب خدا پوری کائنات دا مالک، ہر شے اختیار دے اندر ہے، چاون تے سونے چاندی دے پہاڑ نال چلن۔ یار جنہ دے غلام، جنہ دے غلامہ در غلامہ در غلامہ، تیرویں صدی چ میاں شیر ربانی سرکار دا پیر ہاتھ سونے نو لاوے، ہاتھ مٹی نو لاوے تے سونا بنا چھڈے، اس غلام دے آقا دی کی شان ہونی۔ تو دوستا وقت دی نزاکت دی وجہ نال اپنی گل ختم کر رہے ہیں، دعا ہے رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دے اندر ایک کلام تے اس تو بعد تقریر دا اختتام، 10:30 ہو گئے، تساں ایک واری پیار نال ذوق نال بولو کا سبحان اللہ۔ چودھری صاحب کیڑا پڑھا، چودھری صاحب تے 13ویں دے سن دے نے، ذوق نال بولے سبحان اللہ۔ بابا وارث شاہ فرماوندا ہے تے 13ویں صدی دا Oh.
اٹھ گئی جہان تو مہر میاں مردان رنا مردان تو گیا نی وے ریا گنڈی رن دا پتر دلیر بنیا کردائی دے Yeah.